کہنے لگا پاپا عورت میرے قریب آئی مینوں رب دا خوف آ گیا پاپا میں چیخ ماری بے ہوش ہو گیا ایک گل سنا دیا بچے نے پھر چیخ ماری زمین تڑی گیا دی روح پرواد کر گئی وہ نوجوان فوت ہو گیا نوجوان مدینے والے دا جنازہ پڑھ کے رات نو دفن کر دیتا ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے حضرت عمر فاروق نے فرمایا نوجوان نماز پڑھن کیوں نہیں آؤں عرض کی تیلا جپالا او تے فوت ہو گیا ہے فرمایا منو جنازے کے کیوں نہیں بلایا عرض کی تی رات ادھی ویلے انہوں دفن کیتا گیا آپ دے گھرے آئے او دی ساری داستان سنی او دی قبر تے انہوں ملن واسطے چلے گئے تے قبر تے جا کے فرما دینے ولی من خواب مقام ربی جنتان قبر چی آواز آئی عمر فاروق اللہ نے وعدہ پورا کیتا ہے انہیں منو دو ہی جنتاں دیتیاں پورا کیتا ہے انہیں منو دو جنتاں دیتیاں جیڑا ڈر جائے رب دا وعدہ انہوں میں دو جنتاں دے مانگا نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ پرانے وقتوں دے اندر ایک گناہگار سنا ساری زندگی گناہ چ گزر گئی جدو دا آخری ویلا آیا نا انہیں اپنے پترانو بلا کے آکھیا کہ جدو میں مر جاواں تے منو دفن نہ کرے آجے بلکہ منو اگ لگا کے میری خاک بنا دیو کہہ لگا کہ میری خاک بنا کے تے ادھی خاک ہوا چ اڑا دینا تے ادھی سمندر چ بہا دینا پترا نے پوچھا کہ ابا جی وجہ کیے کہہ لگا کہ میں گناہ بڑے کیتے نے تے منو جے رب نے پوچھ لیا کہ کیوں کیتے تے کی جواب دے مانگا اس واسطے میری خاک نو سمندر سے بہا دیو تے ہوا چ اڑا دیو کتھے رب میری خاک کٹھی کر کے کتھے منو دوبارہ بناوے گا اللہ فرما کل یحیی الذی انشأها اول مرہ وہو بکل خلق علیم فرمایا جیڑا رب بندے نو پہلی بار بنا سکتا ہے اور رب بندے نو دوجی بار بھی بنا سکتا ہے او دے پترہ نے او دی خاک بنا کے تے ادھی ہوا چڑا دیتی تے ادھی سمندر چ بہا دیتی اللہ نے فرمایا اے ہوا ذرا ادھی خاک نو کٹھا کر پانی نو فرمایا کہ ادھی خاک کٹھی کر جدو خاک کٹھی ہوگی تے اللہ نے فرمایا کم بھی اذنی اٹھ میرے حکم دے ڈال بندہ بن جا او دوبارہ انسان بن کے اللہ دی بارگاہ جدو کھڑا ہویا نا تے اللہ نے فرمایا دس انج کیوں کیتا تے رو کے کہنے لگا ایسے گلو ہی تے ڈردا سا ایسے گلو ہی تے ڈر کے کیتا کہ جب پوچھ لیا کیوں کیتا تو کی جواب دے مانگا اللہ فرمایا ڈر گیا کہنے لگا ڈر گیا اللہ فرمایا تو آ نہیں سنیا کہ جڑا ڈر جے مانو دو جنتا تک اللہ فرمایا جا میں تینوں دو جنتا عطا کیتیاں کیونکہ تو ڈر گیا ہے ولی من خاف مقام ربہ جنتان جڑا ڈر جائے رب نو دو جنتا عطا کر دائے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے نے اج دی رات انج رب کلو ڈرن دی رات نالے عرضہ کرن دی رات رحمت داؤ اے دریا الہی ہر دم بگداؤ تیرا قدراؤ بخشے میں نو غم بن جا دئی میرا ایک قدراؤ بخشے میں نو غم بن جا دئی میرا اے فضل تیرے دی آسے کریمہ اور امید نہ کوئی اس صدقہ اپنے پاک نبی داؤ بخش خطا جو ہوئی اس صدقہ اپنے پاک نبی داؤ بخش خطا جو ہوئی
حضرت عمر فاروق دا دور خلافت ایک نوجوان او دا چہرہ بڑا حسین بڑا سونا نوجوان حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے مسجد نبی چ نماز پڑھنا دا سی 5 وقت دا با جماعت نمازی بڑا متقی بڑا پرہیزگار نوجوان میری ملت دے نوجوانوں رب کسے چیز دا انتظار نہیں کردا جنہ ایک نوجوان دی توبہ دا انتظار کردا ہے رب انتظار کردا ہے کہ نوجوان توبہ کر لے میری بارگاہ چاہجے در جوانی توبہ کردن شیوائے پیمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار نوجوانی چو توبہ کرنا یہ نبیان دا شیوہ ہے یہ نبیان دا کام ہے نوجوان بڑا متقی بڑا پرہیزگار نوجوانوں انہیں مسجد نبی والجدو نماز پڑھنا انہاں نہ تے رستے چھے ایک عورت اس عورت ہی اسے چہرے تے نگاہ پہ گئی تو انہیں وکھیا بڑا سونا نوجوان ہے عورت بھی نیت چو فطور آ گیا انہیں اپنی نوکرانی نو آکھیا کہ کسی دن اس نوجوان نو گھر لے کے آ نوجوان نماز پڑھ جا رہے تھے نوکرانی دروازے چو کھڑی تھی انہوں کہہ لگی کہ ساڑھے گھر اندر چور آ گیا ہے گھر بے چو مرد کوئی نہیں تھا ذرا چور نو باہر نکالیا جے وہ نوجوان اندر گیا تو اس عورت نے کنڈی لگا لی تالا لگا لیا وہ عورت جدو جو ہی نوجوان دے قریب آئی نا وہ نوجوان چیخ مار کے بے ہوش ہو گیا رب کو ڈر گیا ایسا دے سینے چکل زیادہ خوف آیا کہ چیخ ماری تے بے ہوش ہو گیا یاد رکھے وہ نیک او نہیں ہوندہ جیڑا محفل چھتے لوگاں دے سامنے نیک ہوئے نیک او ہوندہ جڑا کلہ بیٹھا تنہائی چ بھی نیک ہوئے اج دی رات میرا پیغام ہے میری ملت دے نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو اپنے جگراتے صرف جگراتے نہیں اپنی نیندہ نو پاک کرو نیند پاک کرو اپنی تنہائیاں پاک کرو میری ساری تقریر ایک پاسے تے میرا آجملہ ایک پاسے تنہائی دی نیکی انسان نو کمال تے پہنچا دیں دی میں جملہ دوبارہ کہہ لگا تنہائی دی نیکی انسان نو کمال تے پہنچا دیں دی اور تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دیں دی اپنی تنہائیاں پاک کرو اے جڑے داتا صاحب رحمت اللہ علیہ نے ایویں آکے کوئی دریائے راوی دے کنارے ڈیرے نہیں سن لائے او بابا فرید نے دریا دے کنارے جا کے تے پاک پتن یعنی دریا دے کنارے اتھے جا کے ڈیرے نہیں سن لائے اے پہاڑا چے چلے جاؤ تے کدرے مہرہ شریف تے کدرے مہری شریف کدرے چورہ شریف انہا بابے جڑے پہاڑا تے دریاواں دے کنارے جا کے ڈیرے لائے تے اللہ اللہ کیتے نا وہ پتہ کیوں کیتے تاکہ تنہائی چ رب کریے کیونکہ تنہائی دینے کی انسان نو کمال تک پہنچا دے دی میری ملت دے نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو تے اپنے رب دی بارگاہ چ توبہ کر کے اپنے رب دا قرب پاؤ اور جب نوجوان دے قریب آئی تو چیخ مار کے بے ہوش ہو گیا اور ڈر گئی خوف زدہ ہوگی انہیں اپنی نوکرانی نہ مل کے نا اس نوجوان نو پکڑیا اٹھایا تے گلی چ رکھ دیتا تے تالا لگا لیا اندر کنڈی لگا لی رات دا ویلا تے نوجوانوں اس نوجوان نو جدو نماز پڑھ کے گھر نہ گیا تو دا باپ انہوں ڈھونڈن واسطے گلیاں چ نکلیا باپ وڈیلا ٹردا جدو گلی وچ آیا تے ویکھیا پتر بے ہوشی دی حالت گلی چ پیا لوگاں نہ مل کے اسے وڈیرے باپ نے اپنے پتر نو اٹھایا تے گھر لے گیا مزمل تھوڑا جے ادھر ہو جا میرا ادھر رابطہ ہوں او دا باپ نو اٹھا کے جدو گھر لے کے گیا نا نوجوانوں تھوڑی دیر دے بعد جدو بچے نو ہوش آ گیا بچے نو جڑے ویلے ہوش آیا او دے باپ نے پوچھا بیٹا بے ہوش کیوں ہو گیا نماز پڑھ کے گھر کیوں نہیں آیا انہیں ساری داستان سنائی جڑے ویلے داستان سنا دیا اس موقع سے آیا کہنے لگا پاپا عورت میرے قریب آئی میں نو رب دا خوف آ گیا پاپا میں چیخ ماری بے ہوش ہو گیا ایک گل سنا دیا بچے نے پھر چیخ ماری زمین تڑی گیا دی روح پرواد کر گئی او نوجوان فوت ہو گیا
نوجوانوں مدینے والے ہوتا جنازہ پڑھ کے رات نو دفن کر دیتا ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے حضرت عمر فاروق نے فرمایا نوجوان نماز پڑھن کیوں نہیں آؤں عرض کی تیلا جپالا او تے فوت ہو گیا ہے فرمایا مینوں جنازے تے کیوں نہیں بلایا عرض کی تی رات ادھی ویلے انہوں دفن کیتا گیا آپ دے گھرے آئے او دی ساری داستان سنی او دی قبر تے انہوں ملن واسطے چلے گئے تے قبر تے جا کے فرما دینے ولی من خواب مقام ربی جنتان قبر چی آواز آئی عمر فاروق اللہ نے وعدہ پورا کیتا ہے انہیں منو 2 ہی جنتاں دیتیاں پورا کیتا ہے انہیں منو 2 جنتاں دیتیاں جیڑا ڈر جائے رب دا وعدہ انہوں میں 2 جنتاں دے مانگا 2 جنتاں دے مانگا او میری ملت دے نوجوانوں آج رات اللہ دے خوف دی رات خود کلو ڈر جامت دی رات اپنے رسے رب نو منامت دی رات اے جڑا تیری میری اکھ دا اتھروے نہ آیا اے رب نو اینا پسند ہے نا روایات یہ چاہتا ہے کہ قیامت دے دینے کو گناہگار نو حکم ہوئے گا دوزخ چلے جو او دوزخ وال ٹورے گا تو دی ایک اکھ دا وال رولا پا دے گا محشر دے میدان ہے تو رو کے آکھے گا یا اللہ میں دوزخ چ نہیں جانا میں نہیں جانا اللہ فرمائے گا انہوں واپس لے آؤ وہ آوے گا کہ اللہ دی اکھ دے وال پوچھے گا شور کیوں مچائے کہنے لگا یا اللہ میں سنیا سی کہ جدی اکھ وچ ایک مکھی دے پر جنہ اتھرو اللہ دے خوف دا باہر آ جائے رب نو دوزخ چ کدے نہیں بھیجے گا اللہ فرمائے گا ہاں میرا وعدہ ہے کہ او اکھ دا وال کہے گا یا اللہ بندہ تے گناہگار سی پر میں گواہ ایک دن رویا سی تے اے دی اکھ وچ ایک اتھرو تیرے خوف دا میرے نال لٹکدا رہیا تے میں گلا ہو گیا تے وال آکھے گا یا اللہ یا اے بندے نو جنت ہے تے جے انہیں دوزخ چ جانا ہے تے منوں تے جنت چ بھیجنا میں تے وال نال میں تے گلا ہو گیا سنا اتھرو نال اللہ فرمائے گا بندے نو جنت چ لے جاؤ او جنت ول ٹرے گا تے محشر دے میدان چ رولے پے جان گے ویکھو کڈا خوش بخت ہو جنوں اکھ دا وال ہی بچا کے لے جاندا جے اے جڑا میرے تے تہاڈے تو اگلا زمانہ سی تے مائیاں پتہ نہ دیوے تیل پا کے تے بتی انہوں ماچس دے نال یا دیا سلائی دے نال جلان دیا سن تے گھر چ روشنی کر دیا سن تے جے تیل پائیے تے دیوا بل دے تے جے پانی پا دے نہیں بلدا گلی چیز نو اگ نہیں لگ دی اج بھی اصول ہے کوئی بھی چیز گلی ہوئے تو نو اگ نہیں لگ دی اللہ والے فرماتے نے بندے جدو گل پکی جو ہو گئی کہ گلی چیز نو اگ نہیں لگ دی تو بھی کدرے اتھروہ نال کدرے وضو نال گلہ ہو کے جائیں تو بھی بچ تمہیں گلہ ہو کے جانا گلہ ہو کے جا تینوں اگ نہ لگے تینوں بھی اگ تو بچا لے آ جائے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ بہت بڑے ولی گزرے نے آپ فرماتے ہیں عید دا دن میں عید دی نماز پڑھ کے آ رہا تو چھوٹے چھوٹے بچے گلی وچ نا اخروٹ پہ کھیل دینے اجی میں بچے بنٹے کھیل دینا وہ تو بنٹے نہیں سن ہوندے تے اخروٹ بچے اخروٹ نہ کھیل دے سن آپ فرماتے ہیں بچے دے قریب تو گزریا تے ایک چھوٹا جا بچہ گلی دی نکرے چ دیوار نہ لگ کے رو رہا آپ فرماتے ہیں میں خیال آیا کہ بچہ غریب بچہ ہے تے کول اخروٹ کوئی نہیں اس وجہ تو رو رہا ہے آپ دے قریب جا کے فرماتے ہیں بیٹا عید دا دنیا عید والے دن نہیں روئی دا آ میں تینوں اخروٹ لے کے دیواں تے تو بھی کھیل تے بچہ مالک بن دینار ول ویکھ کے کہنے لگا بابا جی اسی کو دنیا تے کھیڈن آیا کوئی کھیڈن آیا آپ اس بچے تے قریب بیٹھ گئے او دے چہرے تے متھے تے عجیب جہا نور ویکھ کے فرماتے ہیں بیٹا کدھر آیا تے بچہ کہنے لگا تو ہنو نہیں پتا وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ نے فرمایا انسان تے جنات نو تے میں اپنی عبادت لی پیدا کیتا سی تے عبادت کرنا ہے آپ دے قریب بیٹھ گئے تے فرمایا چھوٹا جا بچہ بڑیاں راز دیاں گلا کر دے او دے قریب بیٹھ کے فرمایا بیٹا رونا کیوں ہے کیوں رونا ہے کہنے لگا بابا جی میں قرآن مجید قاری صاحب کو پڑھ کے آیا قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے وہ آیت پڑھ کے پیا رونا فرمایا کیڑی آیت بیٹا جنہیں تینوں نکھے جنہوں رولا دیتے اس بچے نے وہ آیت پڑھی میں بھی پڑھا بے مرشدہ چپ رہے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ بچہ کہنے لگا قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی
اللہ نے رجا فرمایا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ. بچہ کہنے لگا بابا جی میں آیت پڑھ کے آیا اللہ فرماندا ڈرو سو اگ کولوں جی دا بالن انسان تے پتھر ہون گے. تے بابا جی میں ڈر گیا بابا جی میں ڈر گیا. ایک دن نبی کریم علیہ السلام مولا علی دے چھوٹے بھائی دے نال مکے دے پہاڑاں چوں گزرے. فرمایا عقیل پیاس لگی ہے او پہاڑ نو جا کے کہہ کہ محمد عربی کہندے نے سانو پانی دے. حضرت عقیل فرماتے نے میں پہاڑ کھل گیا تے جا کے آکھیا پہاڑ تے نو نبی کریم فرما رہے نے سانو پانی دے. پہاڑ بھی جو آواز ہے حضور نبی پاک دا حکم تے میرے سر متھے تے پر آج نبی پاک نے میرے والو معذرت کریو پانی تے رب نے میرے جو بڑا رکھیا سی پر جس دن دی اے آیت اتری ہے نا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ ڈرو سو اگ کولوں جدا بالن انسان تے پتھر ہون گے. اس دن دا میں رو رو کے پانی مکا چھڑے. اس دن دا میں رو رو کے پانی مکا چھڑے. وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ. تسی کشمیر جاؤ نا شمالی علاقہ جاتے جاؤ تے اتھے تسی ویکھو کہ جگہ جگہ پانی پتھراں چوں نکلدا ہے چشمے جاری نے. ادا مطلب ہے پتھراں چوں پانی نکلدا ہے. قرآن بھی کہندا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ. اللہ بھی قرآن چ کہندا پتھراں چوں نہراں نکل آندیاں نے. کہ پتھر چو پانی نکل آئے تے او بندہ پتھر نالو زیادہ سخت نہیں جدی اکھ وچوں رب دے خوف دا اتھرو ہی نہ نکلے. تے پتھر ہو گیا او جدی اکھ چوں آنسو ہی نہ نکلے پتھراں چوں تے پانی نکل آوے. وہ بچہ کہنے لگا میں قاری صاحب کو آیت پڑھ کے آیا کہ انسان تے پتھر اگ دا بالن بنن گے. آپ رو کے فرمان لگے پتر تو تے چھوٹا جا بچہ تو کیڑا کو گناہ کیتا ہے تو کیوں رونا ہے. بچہ کہنے لگا بابا جی میں نے تو سلیاں نہ دیا جے. کہنے لگا کی ہویا جے میں نکاح میں گناہ کیتا ہی کوئی نہیں. کہنے لگا میں جدو صبح مدرسے جانا ہوں میری امی میرے واسطے ناشتہ بنا دی ہے. میری ماں چولہے دے اندر موٹیاں موٹیاں بڑیاں لکڑیاں لگا دی ہے. انہاں نو اگ نہیں لگ دی. میری ماں چھوٹیاں لکڑیاں پکڑ کے وچ رکھ دی ہے. پہلے نکیاں لکڑیاں نو اگ لگ جاندی ہے پھر بڑیاں نو اگ لگ جاندی ہے. بچہ رو کے کہنے لگا مالک بن دینار میں بھی یہ سوچ کی پیا رونا ہوں جدو قیامت دیاڑے اللہ نے فرعون تے نمرود ورگیاں ابو جہل ابو لہب ورگے بڑے کافراں نو دوزخ وچ سٹنا ہے. انہاں نو اگ نہ لگی رب میرے ورگے نکے نکے بچیاں نو پھڑ کے پہلے نہ سٹ دے میں. بچے نے نہ آکھیا نالے چیخ مار کے رو پیا نالے بچہ دوڑدا جاندا نالے روندا ہو جاندا ہے. مالک بن دینار فرماندے نے میریاں بھی چیخاں نکل گئیاں. جدو تھوڑی دیر گزر گئی اٹھ کے بچیاں دے قریب آئے. فرماتے نے بچے وہ بچہ کون سی. بچے کہنے لگے وہ سیدان دا بچہ ہوئے وہ نبی پاک دی آل ہے. نبی کریم دا بچہ سیدان دا بچہ ہے. عارف فرمان لگے مینوں پہلے ہی لگدا سی کسے چنگے درخت دا پھل لگدا. خطہ ہی پھل پہ لگدا سی نکا جا ہو کے. جیڑا ڈر جائے جیڑا ڈر جائے انہوں بڑا ہی پسند ہے جیڑا دکلو ڈر جائے. آدم نو اللہ نے فرمایا وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ او درخت قریب نہ جاوی. تے شیطان نو آکھیا جھک جا سجدہ کر. آدم نو بھی ایک حکم دیتا تے شیطان نو بھی ایک حکم دیتا. آدم نے بھی پورا نہ کیتا او بھی درخت قریب ٹر گئے تے شیطان نے بھی پورا نہ کیتا سجدہ انہیں بھی نہ کیتا. پر آدم ڈر گئے کہ شیطان آکڑ گیا. یہ دا مطلب ہے جڑا ڈر جائے اوہی آدم ہے.
تے جڑا آکڑ جائے وہی شیطان ہے، وہی ابلیس ہے، جڑا ڈر جائے وہی آدم ہے، جڑا آکڑ جائے وہی شیطان ہے۔ بندہ جدو گناہ کر کے رب کو لاؤندا نا تے رب فرماندا ویکھو ویکھو فرشتیو انہوں پتا جے کہ میں ہی معافی دینی ہے۔ کدے غور کیتا جے چھوٹا جا بچہ ہوئے نا ماں نو مارے نا وہ نالے روندا ہے نالے مار کھاندا ہے تے نالے ماں دی گودی چی وڑدا ہے۔ کیوں؟ انہوں پتا ہوندا ماریا بھی ماں میں چپ بھی ماں ہی کرانا ہے۔ جدو بندہ گناہ کر کے رب کو لاؤندا تے رب فرماندا فرشتیو ویکھو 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 انہوں پتا جے گناہ بھی میرا ہی کیتا تے معاف بھی میں ہی کرنا ہے۔ او ویکھو میرے کو لیا ہی جاندہ جے انہوں پتہ معاف میں ہی کرنا ہے۔ آج شیطان انسان دے ذہن چ بس بس آسات ڈال دے کہ نوجوانہ کل گناہ کر کے توبہ کی تھی آج پھر گناہ کر لیا ان کیڑا منہ لے کے رب کل جانا ہی ان نہ جائیں۔ اللہ فرماندہ بندے شیطان دے آنکھیں لکے کدرے میرا بوہ نہ چھڑ دے میں۔ اللہ فرماندہ گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا۔ یہ تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڑھی بھی معافی دی عادت ہو گئی۔ اللہ فرماندہ تو آ جایا کر تو آ جایا کر آکے معافی مانگ لیا کر۔ میرے آقا نے فرمایا آدم دی ساری اولاد گناہ گارے سوائے انبیاء تو ساری اولاد گناہ گارے پر حضور نے فرمایا چنگا گناہ گار ہوئے جڑا گناہ کر کے توبہ کر لے۔ نبی کریم نے فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ۔ حضور نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے وہ انج سمجھے جو میں گناہ کیتا ہی نہیں جو میں گناہ کیتا ہی نہیں۔ او ستویں کوٹھڑی سات تالے تے زلیخا حضرت یوسف نو لے گئی سات تالے لگا دیتے ایسی عاشق کہ سال دے 365 دن تے 365 انہیں سوٹ حضرت یوسف دے سلوائے۔ روزانہ اتنا قیمتی سوٹ حضرت یوسف نو نواں پہنا دیئے۔ یوسف سوٹ اتار دینے تے انہاں دے سر تو وار کے کسے نو دے چھڑ دیئے یوسف دا صدقہ دے چھڑ دیئے۔ مفسرین فرما دنے ایسا انہیں عشق کیتا کہ زبان نال تے ہر ویلے یوسف یوسف کر دی سی پر کدے انہوں چوٹ لگ دی سی نا تے ادھے جسم چو جڑا خون دا قطرہ ڈگ دا سی ادھے بچو بھی آواز ہوں دی سی یوسف یوسف ستویں کوٹھڑی چلے گئی۔ وقت دی ملکہ دھرتی تے ادھے خوبصورت عورت اس زمانے چو کوئی نہیں سی تے یوسف نال حسین مرد کوئی نہیں سی۔ وقت دی ملکہ ہوئے عشق بھی کر دی ہوئے ستویں کوٹھڑی چلے گئے دوپٹہ اتاریا تے دوپٹہ اتار کے اس طرح سٹیا تے اتھے سامنے کا بوت اسی اس بوت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ گریا۔ حضرت یوسف فرما لگے زلیخا یہ بوت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہے؟ کہنے لگی یہ میرا معبود ہے میری عبادت کرنی ہے میں گناہ کر لگیاں دوپٹہ دیتا ہے پردہ کیتا ہے کہ میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا۔ حضرت یوسف تڑپ کے فرما لگے زلیخا تیرا رب نہیں پہ ویکھدا پر میرا رب پہ ویکھدا ہے میرا رب پہ ویکھدا ہے۔ ہن اگے قرآن دا رنگ ویکھ اللہ فرمادا وغلقت الابواب وقالت حیت لک۔ اللہ نے فرمایا جب انہیں دروازے بند کر لے تے تالے لگا کے نہ تے کہنے لگی وقالت حیت لک بے یوسف جلدی کر جلدی کر۔ تنہائی ہوگے ستویں کوٹھڑی ہوگے ویکھن والا بھی کوئی نہ ہوگے عورت دوپٹہ اتار کے قریب آگیا کہ قالت حیت لک۔ اس یوسف دی پاکیز کی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ اللہ دی پناہ۔ کڈا سونا یوسف نے جملہ دیتا کہ جدو کدے انج دا موقع آ جائے فوراً اپنے آپ نے اللہ دی پناہ دے دیا کرو۔ جد بچنا تو اس ویلے اعوذ باللہ من الشیطان الرجیم اس ویلے آکھیا قال معاذ اللہ اللہ دی پناہ۔ اپنے آپ نے فوراً گناہ کرن دے ویلے اللہ دی پناہ دے دیا کرو تاکہ بچ جاؤ۔ ہن اگے قرآن ایک رنگ پیش کیتا میں پڑھا قرآن میں آج دی تقریر ساری نوجوانوں نے سنا کے چلے میری تقریر بلکہ میری زندگی دیا ساریاں تقریرہ ہیں نہیں نوجوانہ دے نام میرا دل کر دے میں اپنی ملت دے نوجوانوں نے سینے چو حضور دے عشق دا ایک چھوٹا جا دیوہ بال کے دے جاواں تے اے دیوہ بال جائے نا تے میاں صاحب فرما دے بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ دل دے دیوے دی روشنائی جاوے ویچ زمینہ۔ اے دیوہ بال جائے تے بندہ زمین دے تھلے بھی ٹور جائے تے قبر چو بھی چانن ہو جاتا ہے۔
اللہ نے رجا فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لے آؤ، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی کہ یوسف اللہ دی دلیل نہ بیک دے، او اللہ دی دلیل کی ہے جڑے ملے زلیخا یوسف دے قریب آئی، آپ نے گھبرا کے دیوار بل بیکھے آؤ، دیوار بیچ آپنو آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے، انہوں نے اپنے دلدہ کے نیچے انگلی دبائی ہے، نل فرما دینے پترہ نبی ہیں، پتر بھی نبی دائیں، گناہ نہ کری نبیان دی فرشت جو نکل جائے گا، فرمایا یوسف پترہ دوڑ جاؤ، پترہ دوڑ جاؤ، پترہ دوڑ جاؤ، یوسف دروازے وال دوڑ پہ، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، پتہ لگیا سائیں چوندے آن پچانے آئی جاندے، پچھے سائیں چوندے آن بچان آ جاندے تھے، اور یوسف تے ستویں کوٹھڑی چ مصر چنے تے یعقوب تے کنانے چنے، کتھے کنان تے کتھے مصر، اور سائیں آگے تے اکھر دوڑ جاؤ۔ اے تسی عقل مند تے سمجھدار پڑھے لکھے بیٹھے ہو، کسی بندے نو کمرے چ بند کر کے تالا لگا کے بندہ اکھر دوڑ جاؤ، وہ دروازے وال دوڑے گا نہیں نا، انہوں پتہ تالا لگے، پر یوسف نو سائیں اکھر دوڑ جاتے ہو، تالے لگے دروازے والی دوڑے، پتہ کیوں؟ کدے غور کیتا جے کہ بچے نو کوئی ہواچ اچھالے تے بچہ روندہ ہے، ماں اچھالے تے بچہ حسد ہے، حالا او بھی اچھال رہے تے ماں بھی اچھال رہی، پر لوگاں واری بچہ روندہ تے ماں واری حسد ہے، کیوں؟ بچے نو اپنی ماں تے یقین ہوندہ میری امی نے میں نو ڈگر نہیں دینا، یوسف نو سائیاں تے مان سی سائیاں ڈگر نہیں دینا، سائیاں نہیں ڈگر دیتا، سائیاں نہیں ڈگن دیتا، یوسف دروازے وال دوڑے، تالے ٹوٹ گئے دروازے کھل گئے، جدو آخری دروازے دیواری آئی تے تالا ٹوٹیا تے یوسف باہر نکلنے لگے تے زلیخا نے پچھو پکڑ کے جدو کھیچیا تے یوسف دی کمیز پھٹ گئی، باہر آئی تے دیکھیا تے زلیخا دا شوہر کھڑے، انہیں شک دی نگاہ نہ یوسف تے زلیخا وال ویکھیا کہ ایک کمرے چو دو میں نکل رہے، زلیخا نے اس طرح کر کے یوسف والی اشارہ کر دیتا تے الزام یوسف تے لگا دیتا، کہنے لگے انہیں میرے تے حملہ کیتے، یوسف نے کہا کہ غلط میرے تے آگے، قریب ایک پگھوڑا سی تے پگھوڑے چند دن دا بچہ جھولا پہ جھولے، زلیخا نے یوسف والی اشارہ کیتا تو یوسف نے بچے والی اشارہ کر کے کہا بچے اب بول 10 کون سچ ہے، 10 کون سچ ہے، چند دن دا بچہ پنگھوڑے چ بول کے کہنے لگا جی کمیز اگو پھٹیے تے پھر زلیخا سچی ہے، جی کمیز پچھو پھٹیے تے پھر یوسف سچ ہے، کیونکہ جی سامنے تو پھٹیے تے پھر یوسف نے حملہ معاذ اللہ کیتے تے زلیخا نے اپنے بچان دی کمیز پھاڑی ہے، تے جی کمیز پچھو پھٹیے تے دا مطلب یوسف دوڑے ہے، زلیخا پچھو پھڑے ہے، عزیز مصر زلیخا دے شوہر نے ویکھا کمیز پچھو پھٹی، انہوں پتہ چل گیا زلیخا جھوٹی یوسف سچ جائے، پر پھر بھی انہیں یوسف علیہ السلام نو جیل چ قید کر دیتا، 12 سال جیل چ رہے، جدو جیل چ نکلے تے وقت دے بادشاہ مصر دے بادشاہ بنے، 7 سال مصر چ قید پہ گیا، لوگاں نو کھان نو لقمہ نہ ملے، لوگ یوسف کو لاگے کہ گندم دیو، فرما کو قیمت دیو میں تو انہوں گندم دیو، انہیں اپنے سونے چاندی جمع کرا دیتے تھے گندم لے گئے، اگلے سال آئے حضور گندم دیو، فرما قیمت دیو، نہ کہا ساڑیاں زمینہ رکھ لو تے گندم دے دیو، زمینہ بھی رکھ لیا گندم دے دی، تیسرے سال پھر آئے، فرما کچھ دیو نہ تے پھر گندم دیو، انہیں کہا زیور بھی چھوڑ کے چلے گئے، زمین بھی چلے گئی، ساڑھے ان گھر رکھ لو، آپ نے گھر بھی رکھ لے گندم دے دیتی، چوتھے سال پھر آگے حضور گندم دیو، فرما قیمت دیو، کہہ لگے کچھ بھی نہیں ہے، فرما کچھ دیو گے تے پھر دیواں گا، مصر دے لوگ اپنے چھوٹے چھوٹے بچے لے کے آگے، تے کہنے لگے انہاں نو غلام بنا لو تے سانو کھانو کچھ دے دیو، یوسف نے انہاں دے بچے غلام بنا کے انہاں نو گندم دیتی، اتو آواز آئی سونے
انہاں تینوں غلام بنا کے ویچیا سی نا، جے انہاں دیاں نسلاں تیریاں غلام نہ بنا دیواں، مینوں یوسف دا رب کون آکھے گا؟ اور رب بڑی غیرت والا ہے، اور رب بڑی غیرت والا ہے۔ جدو 7ویں سال گندم لینا آئے نا، ایک نوجوان آیا تو انہیں آکھا میرے گھر دے 20 افراد نے تے منوں میرے حصے دی گندم دیو۔ آپ نے انہوں 20 بندیاں دا کھانا دیتا پورے سال دا۔ انہیں آکھا حضور انہیں نہ ساڑا گزارا نہیں ہونا۔ آپ نے فرمایا بھائی جنہ تیرا حصہ بند ہے میں تینوں دے دیتا ہے، اپنا حصہ لے جا۔ انہیں عرض کی تھی حضور میرے انہیں نہ گزارا نہیں ہونا۔ فرمایا اس تو زیادہ میں تینوں نہیں دے سکتا، اصول دے خلاف ہے۔ انہیں عرض کی تھی حضور جڑی میں تینوں گل سنانی ہے نا، وہ گل سن کے تسا منوں میری مرضی دا دینا ہے۔ فرمایا سنا۔ کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی سی؟ فرمایا یاد ہے۔ زلیخا تواڈی قمیض پکڑ لی؟ فرمایا یاد ہے۔ پھر قمیض پھٹ گئی؟ فرمایا یاد ہے۔ یاد ہے پھر پنگوڑے چ ایک بچہ سی؟ فرمایا یاد ہے۔ تسا اشارہ کیتا تو بچہ بولیا؟ یاد ہے۔ انہیں تواڈی گواہی دیتی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا وہ بچہ میں ہی ہاں، وہ بچہ میں ہی ہاں۔ یوسف نے تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو۔ خزانے دے بوئے کھول کے فرمایا جو لینا ہی لے جا۔ اور جدو اپنی مرضی دا لے کے ٹریا، اللہ فرمایا یوسف جڑیاں تیریاں گواہیاں دے وے انہوں تو او دی مرضی دا دینا ہے۔ فرمایا جڑا میریاں گواہیاں دے وے انہوں فرمایا اپنی مرضی دا دینا ہے۔ پھر جڑا میریاں پاکیزگی دیاں گواہیاں دے وے میں انہوں اپنی مرضی دا عطا کرنا۔ میری ملت دے نوجوانوں گھاٹے دے سودے نہ کرے ہو، اپنے رب نہ لو لگا کے رکھے آجے، اپنے مالک نہ لو لگا کے رکھو۔ ایک دن دنیا تو ٹر جانا ہے۔ تو انہوں ویزا لگ جے امریکہ دا، عرب دا، مدینہ شریف دا، اللہ کرے سارے دا، تے اتھے پردیسے چ جا کے کمائی نہ کرے تے سو کے آ جائے تے وقت ضائع کر کے آ جائے تے باپ پتہ کی کہندے پیسے بھی ضائع کر رہے تے زندگی بھی ضائع کر رہے ہیں۔ یہ دا مطلب ہے پردیس تے کمائی کرن جائی دے نا۔ اے جڑی دنیا تے تو آیا نا، اے تیرا دیس نہیں، دیس تیرا کوئی ہو رہے ہو تو واپس جانا ہے۔ ایتھے پردیس آیا کمائی کرن، ایتھے کوئی عملان دی کمائی کرنا ہے۔ جے ایتھے ساؤں کے ٹر گئے پھر اتھے دی زندگی اوکھی ہو جانی ہے۔ اتھو کمائی کر کر کے اتھے بھیجی جا، جدو اتھے جائیں گا پھر سکھ دی زندگی گزاری۔ اتھے کمائی کرن پردیس آئے ہیں۔ اسی پردیسی ساڑا وطن دوراڈا، اسی پردیسی ساڑا وطن دوراڈا، بہو دم دم غم سوایا ہو۔ میری ملت نوجوانوں اس سے اسی پردیس آیا، ساڑا وطن بڑی دور ہے۔ پتہ نہیں کیڑے ویلے آرڈر آ جانے نے، کیڑے ویلے حکم آ جانے تے بکل مار کے ٹرنا پہ جانا ہے۔ کسے نہیں پوچھنا کہ تیرے کل ویلا ہے کہ نہیں، اجے جوانی ہے کہ نہیں، ورنہ کئی ایسے جاؤ قبرستان دا اجرات ایک چکر لگا کے حضور دی سنت اجرات قبرستان جانا، جا قبرستان جا کے چکر لگا کے آ، تیرے ورگے لکھا ماما دے لال اتھے لیٹے نہیں، جڑے کپڑے انہوں وٹ نہیں سن پہن دن دے۔ آج انہوں نے قبر تے فاتحہ پڑھنے والا بھی کوئی نہیں، آج انہوں نے دعا کرنے والا بھی کوئی نہیں۔ جاؤ جا کے قبرستان دے کے چکر لگا کے تے آؤ۔ عارفان دے سلطان نے فرمایا اے دنیا فرما دینے عدیلان اس دنیا یوتے پوری دنیا دارا اوج نہ مالک نے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا میواں کھولو اے پتر کہاوے اے پٹھ دنیا مکارا اوج نہ ترک دنیا دی باغو او یو لیسن باغ بہار ترک دنیا دی کھیتی باہو او یو لیسن باغ بہارا ہو۔ اے جڑی کو رات بچ گئی نہ ہوں، جا کے مسجد دے اندر 2 رکعت نماز نفل پڑھو، اپنے رب کو اپنے گناہ دی توبہ تے معافی مانگ لے آجے۔ اللہ تعالیٰ سانو اج دی رات معاف فرمائے، ساڑے گناہ تے پردے پا کے گناہ معاف فرما کے نیکیاں تے رب استقامت نصیب فرمائے۔ آمین۔ واخر دعوانا الحمدللہ۔